حضرت عبداللہ بن مسعود فرماندے نے قُلِ الْحَمْدُلِلَّهِ وَسَلَامٌ عَلَىٰ عِبَادِهِ الَّذِينَ اصْطَفَىٰ فرماندے نے لوگوں ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جن نے اپنے منتخب بندیاں تے اپنا سلام بھیجیا ہے۔ اور منتخب بندے کون نے؟ تھلے مختلف ساڈے محدثین لکھتے نے وہ منتخب بندے نبی دے صحابہ نے۔ وہ منتخب بندے کون نے؟ نبی دے صحابہ گیا ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا، اللہ نے اپنی کتاب دا وارث بنایا، اپنے بندیاں نو بنایا جنہاں نو چن لیا۔ قرآن دے سب تو پہلے وارث نبی دے صحابہ، سبحان سبحان، پہلے بار کیونکہ قرآن کدے تے نازل ہوا ہے؟ وہ بولو تے صحیح یار کی ہویا جی؟ آقا علیہ السلام سے ہویا ہے۔ تے آقا دے دور چ کون سا؟ بولو صحابہ سن۔ اس قرآن دے پہلے وارث کون نے؟ بولو صحابہ نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے میں آگے دسنا چاہنا وا تقریباً 18 کتب دا حوالہ ہے، توجہ میرے وال۔ حضرت امام عبداللہ بن احمد بن حنبل نے اپنی کتاب السنہ سے لکھیا ہے۔ امام ابو بکر احمد بن محمد الخلال نے اپنی کتاب السنہ دے اندر لکھیا ہے۔ امام ابو بکر محمد بن الحسین الاجری نے کتاب الشریعہ دے اندر لکھیا ہے۔ امام محمد بن اسحاق بن مندہ نے اپنی کتاب الایمان دے اندر لکھیا ہے۔ امام ابن ابی عاصم نے اپنی کتاب السنہ دے اندر لکھیا ہے۔ امام ابو القاسم القائدی شرح اصول اعتقاد اہل السنہ والجماعہ، امام طحاوی دی عقیدۃ الطحاویہ، یا امام ابو محمد الحسن بن علی البربہاری دی شرح السنہ، امام ابن بطہ دی کتاب الشرح والابانہ، شیخ ابن امام تیمیہ دی العقیدۃ الواسطیہ، امام ابو عثمان اسماعیل بن عبد الرحمن الصبونی دی عقیدۃ السلف و صحاب الحدیث، علامہ ابن حمام دی المسامرۃ بشر المسائرہ، امام ابن قدامہ دی لمعۃ الاعتقاد الہادی الی سبیل الرشاد، امام ابو الحسن علی بن اسماعیل العشری دی الابانۃ من اصول الدیانہ، علامہ محمد بن احمد السفارینی دی شرح فقہ اکبر، علامہ تفتزانی دی شرح العقائد، نواب صدیق الحسن دی کتف السمر فی بیان عقیدت اہل العصر۔ انہاں ساریاں کتاباں 18ویں کتاب حضرت امام بخاری دی صحیح البخاری ہے، لکھیا جاندا ہے۔ امام بخاری نے باب بنیا ہے آیت الایمانی حب الانصار وآیت النفاقی بغض الانصار۔ لوگو ایمان دی علامت ہے کہ اس انسان دے دل دے اندر نبی دے انصاری صحابہ دا محبت ہوندا ہے۔ جدے دل چ صحابہ دی محبت نہ ہوئے وہ بندہ منافق اور بے ایمان ہوندا ہے۔ 18 کتاباں دا حوالہ تمام محدثین نے لکھیا ہے کہ جس انسان دے دل دے اندر ایمان ہے، صحابہ دا محبت دا، صحابہ دی محبت عقیدت ہے، وہ بندہ ایماندار ہے۔ کون ہے؟ تے جدے دل چ صحابہ دی محبت نہیں وہ بندہ کی ہے؟ بولو منافق بے ایمان ہے۔ اگے آئیے حدیث بھی سن لو نا، جگاں دے پیر فرماندے نے، حضرت معاویہ اس حدیث راوی من احب الانصاری فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم۔ دنیا دے لوگوں میرے نہ محبت کرن دی وجہ تو لوگ میرے انصار صحابہ نہ محبت کرن دے، میرے نہ بغض رکھن دی وجہ تو صحابہ نہ بھی بغض رکھن گے۔ یہ دا مطلب ہے کہ نبی علیہ السلام نے فرمایا جے میرے نہ بغض ہے پھر صحابہ نہ بھی بغض، جے میرے نہ محبت ہے پھر صحابہ نہ بھی۔ بولو نبی نہ بغض دی علامت کیوں دے صحابہ نہ بغض؟ آقا فرما رہے نے فبی بغضی ابغضہم فبی حبی احبہم۔ اور میرنا محبت دی علامت کی ہے میرے صحابہ نہ محبت، میرنا بغض دی علامت کی ہے صحابہ نہ بغض، انصاریہ نہ بغض۔ سبحان اللہ اللہ اکبر۔ اگے آئیے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آقا نے فرمایا سی لا یحبنی الا مومن
ولا یبغضنی الا منافقن لوگو منافق تے مومن دی علامت ہے وے مومن دے اندر علی کہندے نے میری محبت ہوئے گی منافق دے اندر میرا بغض ہوئے گا ہن مومن تے منافق دی علامت جدے دل چ علی دا پیار ہو کی ہے وہ بولو تے صحیح یار کی ہویا مومن تے جدے دل چ علی دا بغض ہو کی ہے منافق آئیے اگے چلا حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ کے رسول نے فرمایا من احبہم فبحبی احبہم من ابغضہم فببغضی ابغضہم ایتھے سارے صحابہ دے بارے فرمایا پیچھے انصاریاں دے بارے فرمایا آئیے ذرا میں اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے رسول میرے واسطے تے میری ماں واسطے دعا کر دیو اللہ ساڈے ماں پتراں دی محبت مومنین دے دل چ پا دے ہن جیڑا مومن ابو ہریرہ نہ پیار کردا جیڑا مومن نہیں بولو وہ ابو ہریرہ نہ پیار نہیں کردا اللہ اکبر کبیرہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر دی حدیث سنی جیڑا بندہ جدے نہ پیار کردا ہے قیامت دے دن او دے نال ہی ہوئے گا انتما من احببتا جیڑا کسے نہ محبت کردا ہے قیامت رو دے نال ہوئے گا حضرت انس آندے نے فانا احب النبی صلی اللہ علیہ وسلم و ابا بکر و عمر و ارجو ان اکون معهم بحبی ایاہم و علم عمل بمثل اعمالہم دنیا دے لوگوں میں نبی نہ ابو بکر و عمر نہ پیار کرنا گرچہ میرے اعمال میریاں نیکیاں انہاں دے برابر نہیں لیکن میں نبی نہ پیار کرنا ابو بکر نہ پیار کرنا حضرت عمر نہ پیار کرنا نبی دی حدیث دے مطابق انس قیامت دے دن نبی دے نال ہوئے گا ابو بکر دے نال ہوئے گا عمر دے نال ہوئے گا سبحان اللہ اور تسی بھی نبی دے صحابہ نہ پیار کرو تسی بھی انشاءاللہ نال ہی ہوگے بول دے نہیں کرو گے نا انشاءاللہ بولو دے صحیح انشاءاللہ کرنا ہے نا آئیے اگے چلا حضرت مشہور تابعین امام مسروق رحمت اللہ علیہ اندے نے حب ابی بکر و عمر و معرفت فضلہما من السنہ ابو بکر تے عمر دی محبت جڑی ہے انہاں دی فضیلت دی معرفت سنت ہے بلکہ المعرفت للفصلی دے اندر خالد بن سلمہ نے امام مشروق سے کولوں سوال کیتا ہے ابن شبرما فرماتے ہیں میں طواف پیا کرنا وا امام حسن بصری نو پوچھیا ہے کہ ابو بکر و عمر دی محبت سنت ہے امام حسن بصری فرماتے ہیں لا فریضہ نہیں سنت نہیں ابو بکر و عمر نہ محبت کرنا فرض ہے اللہ اکبر کبیرہ امام ابن حجر فرماندے نے صحابہ نہ بھی محبت کرنا جڑی ہے سنت نہیں صحابہ نہ بھی فرض ہے آئیے ذرا امام مالک فرماندے نے کانا صالح السلف یعلمون اولادہم حب ابی بکر و عمر کما یعلمون السورۃ والسنہ دنیا دے لوگوں جڑے ساڈے پہلے سلف صالحین سن امام مالک رحمہ اللہ مسجد نبوی تے منبر تے کھڑے ہو کے خطبہ دے رہے نے فرماندے نے لوگوں جڑے ساڈے پہلے سلف صالحین سن ابو بکر و عمر دی تکریم عزت احترام اس طرح سکھاندے سن جس طرح قرآن دی سورت سکھائی تھی ابو بکر و عمر دی عزت احترام کرو سبحان اللہ سبحان اللہ آج ابو بکر و عمر گالیاں دیتی جا رہی بولو تے صحیح یار کی ہویا یہ وہی ہے نا نبی دے صحابہ چارے یار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے اونچی کہہ دیو سبحان اللہ اللہ جڑے سبحان اللہ کہنے نا نبی دا ساتھ دئی نبی دے صحابہ چارے یار ویکھ لے چواں نال کر کے
پیار ویکھ لے نبی تے صدیق دا پیار پہ گیا سارے چو نمبر صدیق لے گیا نبوت دا جس چایا پار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے نبی نے سی منگیا تے رب نے سی کلیا نبی نے سی منگیا تے رب نے سی کلیا آکے صحابہ دے سنگ سی اور لیا شانہ والا عمر جرار ویکھ لے میرے پیغمبر دے صحابہ رضی اللہ عنہم ورضوا عنہ دسنا و شان تینو سخی عثمان دی پڑھ 26 پارا سورہ فتح قرآن دی پر موزینو نہ آوے اتبار ویکھ لے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین آئیو میں اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے بارے دے اندر حضرت امام ایوب سختیانی جڑے بصرے دے بہت بڑے فقیر ہیں فرماندے نے لوگوں سن لو ومن احسن الثناء علی اصحاب محمد فقد بری من النفاق ومن اقتکس اللہ احدا منہم فهو مبتدی مخالف لسنتی والسلف الصالح وآخاف اللہ یسعد له عمل الى السماء حتی یحبهم جمیعا ویکون قلبه سلیما حضرت ایوب سختیانی فرماندے نے کائنات دے لوگو صحابہ اکرام دی اچھی تعریف کرنا جڑا بندہ صحابہ دی عظمت بیان کردا ہے صحابہ دی تعریف بیان کردا ہے او دا دل نفاق تو بری ہے جڑا انہاں دے اندر تنقیس کردا ہے وہ بدتی ہے سلف صالحین دا طریقہ سی لوگو حضرت ایوب سختیانی کی کہندے نے جیڑا بندہ جدے دل دے اندر صحابہ دا بغض ہے او دی کوئی نیکی بھی آسمان تے چڑھدی نہیں او دی کوئی نیکی اللہ دے ہاں قابل قبول نہیں جائے کوئی نیکی جیڑا تنقیس کردا ہے صحابہ دے اتے بحث کردا ہے او دا دل اگر صحابہ دے بغض تو بچیا ہے او دی چھوٹی تو چھوٹی نیکی دا بھی مول پہ جائے گا اگر بڑے بڑے عمال تے نیکیاں نے اگر او دے دل چ صحابہ دے بارے چ ایک رائی دے دانے دے برابر بھی بغض ہے کینہ ہے پھر او ساری رات تہجد پڑھے روزے رکھے صدقات و خیرات کرے عمرے کرے عمر حج کرے اللہ دے مینوں تیریاں نیکیاں دی لوڑ ہی کوئی نہیں یہ شرط ہے کہ اعمال نو قبول کران واسطے صحابہ دی محبت اپنے دل چ پہ وسط کرنی پے اگے آئیے ایک امام نے قاضی ایاس علامہ قاضی ایاس فرماندے نے وَمِن تَوْقِيرِهِ وَبِرِّهِ اللہ توقیر اصحابہ وبرهم ومعرفة حقهم والاقتداء بهم وحسن الثناء عليهم والاستغفار لهم جگاں دے پیر دی تعظیم کیتی جائے توقیر کیتی جائے انہاں نہ حسن سلوک دا تقاضا اے وے کہ او دے صحابہ دی بھی توقیر کیتی جائے آقا دے یاراں نہ بھی حسن سلوک کیتا جائے آقا دے یاراں نو بھی حق تے سمجھیا جائے نبی دے یاراں دی اقتدا کیتی جائے انہاں دی تعریف کیتی جائے انہاں واسطے بخشش دیاں دعاواں کیتیاں جان سبحان سبحان اگے آئیے میں اگے چلا حضرت سہل بن عبداللہ تستری رحمت اللہ علیہ فرماندے نے لم یؤمن بالرسول ولم یؤکر صحابہ اور دنیا دے لوگوں جیڑا بندہ نبی دے صحابہ دی عزت نہیں کردا نبی دے صحابہ دا احترام نہیں کردا وہ بندہ ایماندار ہی نہیں وہ بندہ بے ایمان ہے تے ہن کی ہو رہا ہے ساڈے پاکستان دی حکومت جڑی ہے انہاں دو طبقیاں نوں تے کھلی چھٹی دتی ہے ایک مرزیاں نوں تے ایک اکل چالیا ہی نا رات میری تقریر سی سیالکوٹ وہ جنہ والا لیا نا ہی جوں لگے فون کرن میں تے مڑ جاؤ فون ہی نہ کو ملے
اہی پریشان پتہ نہیں کی گل اتوں لگ کے سیالکوٹ پھر میرے دوست نے اپنا بھائی نے مفتی کفایت اللہ صاحب میں انہوں نے پوچھا ہے مسجد یار مسجد رحمت ایویں نواں پنڈ رائیاں لکھے کتنے کر کے انہاں سانو پھر دسیا میں ادھروں نہیں جاؤ ادھروں ائی مسجد کے دروازے کے پہنچے جا کے دروازہ کھڑکا سیالکوٹ تک فون ہی انہاں کہا جی 40 تے فون انہاں سویرے 8 بجے ہی بند کر چھڑے صبح 8 بجے ہی فون بند نے روڈ بند چوک بند شہر سارا بند کنہ واسطے جنہ صحابہ نو گالاں کڈنی ہے تے ساڈی پولیس جڑی ہے انہاں دے پہرا دے رہی تے تسی بڑا چنگا کام کردے ہو یاد رکھو اگر اس ملک دی بقا چاہندے ہو اس ملک دی سالمیت چاہندے ہو پھر ہوتا ہی کوئی نسخہ کہ اس ملک کے اندر قرآن نافذ کرو نبی دا فرمان نافذ کرو اس ملک کے اندر پیغمبر دے صحابہ دی حرمت نو نافذ کرو اگر اس ملک کے اندر صدیق دی صداقت محفوظ نہیں عمر دی عدالت محفوظ نہیں عثمان دا شرم و حیا محفوظ نہیں علی دی شجاعت محفوظ نہیں امی عائشہ صدیقہ دے دوپٹے دا حیا نہیں اے ملک کائنات دے اندر نہ کامیاب ہو سکتا ہے نہ اس ملک دے اندر کبھی امن آ سکتا ہے بات امنی ادو آئے گی جدو صحابہ نو گالیاں دیتیاں جان گی ساڈی طرفوں کوئی بات امنی کیونکہ ساڈی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی اسی اس طرح عزت کرنے ہیں جو ابو بکر دی کرنے حضرت فاطمہ نو ایویں جنتی آنے جو اما عائشہ نو جنتی آنے حسن و حسین جنتی نے جو ابو بکر و عمر جنتی ای تو انہاں دی عظمت بیان کرنا انہاں دی فضیلت بیان کرنا ایمان ہی نہیں بلکہ عین ایمان سمجھنا من گڑت روایات سامنے رکھ کے پیغمبر دے صحابہ تے بحث کرنا ایک دنیا دا سب تو بڑا دھوکا اور دجل ہے آئیے میں آگے چلا جمعہ دا ٹائم ختم ہو جاندہ ہے لیکن نہ قرآن مقدہ نہ حدیث مقدی ہے حضرت عبداللہ بن عمر فرماندے نے لا تسبوا اصحاب محمد اچھی کہہ دیو صلی اللہ لا تسبوا اصحاب محمد فَلَمُقَامُ أَحَدِهِمْ سَاعَةً یعنی مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر من عمل احدکم عمرہ حضرت عبداللہ بن عمر فرماندے نے اور دنیا دے لوگوں پیغمبر دے صحابہ نو برا نہ کہو نبی دے صحابہ تے تبرہ نہ کرو نبی دے صحابہ دے نقص نہ کڈو پیغمبر دے صحابہ دی ایک کڑی جڑی ہے ایک کڑی چھوٹی جی کڑی نبی دی صحبت جڑی گزری ہے تھوڑی ساری زندگی دیاں نیکیاں ایک پلڑے جڑی صحابہ دی کڑی نبی نہ گزری ہے ایک پلڑے میرے نبی دے یار آئیے اگے چلنا سعید بن زید بن عمر بن نفیل عشرہ مبشرہ دے اندر انہا دا 10واں نمبر ہے سعید بن زید بن عمر بن نفیل رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے عشرہ مبشرہ چھ نمبر ہے آندے نے المشہد رجل منہم مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یغبر فیہ وجہہ خیر من عمل احدکم عمرہ ولو امرہ عمرہ نوحن جگہ دے پیر دے صحابی آندے نے لوگو تھوڑی ساری زندگی عمر نو دے برابر تھوڑے عمال ایک پاسے تے نبی دے چہر نبی دے صحابی اونا دی سواری دی قدمہ دی خاک ایک پاسے سبحان سبحان تسی اینا دی عظمت معمولی سمجھ فرمایا لوگو حضرت امام احمد ابن حنبل نے پوچھیا میں آگے بھی روایت بیان کی سی معاویہ افضل ہے عمر بن عبدالعزیز افضل ہے فرمان لگے معاویہ افضل ہے کیونکہ صحابی ہے نبی دے پیچھے نمازہ پڑھیاں
حضرت امام احمد دے کولو پوچھیا گیا عمر بن عبدالعزیز افضل معاویہ دے بارے پوچھیا گیا آندے نے لوگو گل بڑی توجہ نہ سننے والی ہے امام احمد فرماندے نے جیڑا بندہ ایک کہندا ہے معاویہ افضل نہیں عمر بن عبدالعزیز افضل ہے ایک بندے نے کیا امام صاحب ایک بندہ آندہ ہے عمر بن عبدالعزیز افضل ہے معاویہ افضل نہیں امام صاحب فرماتے ہیں لا تجالسو ہو ولا تواکلو ہو ولا تشاربو ہو وَإِذَا مَرِضَ فَلَا تَعُودُهُ فرمایا لوگوں سن لو حضرت امام مالک امام احمد ابن حنبل فرماتے ہیں جڑا بندہ کہندا عمر بن عبدالعزیز افضل ہے معاویہ افضل نہیں او دے نہ بہنا بھی نہیں او دے نہ کھانا بھی نہیں او دے نہ پینا بھی نہیں جدوں بیمار ہوئے او دا پتہ بھی لین نہیں جانا اللہ اگے آئیے نا امام عبداللہ بن مبارک فرماندے نے جڑے کبائر تابعی نے آندے نے واللہ ان الغبار الذي دخل في انف فرس معاویہ مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم افضل من عمر بألف مرت صلی معاویہ خلف رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمع اللہ لمن حمیدہ فقال معاویت ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی فما بعد هذا الشرف العظیم فرمایا لوگو امام عبداللہ بن مبارک فرماندے نے تسی کی آندے ہو عمر بن عبدالعزیز دے بارے خیال کر دے ہو افضل ہے سن لو معاویہ دے گھوڑے دی ناک دی غبار جیڑی ہے وہ دے مقابلے چ ہزارہ عمر بن عبدالعزیز ہون معاویہ دے گھوڑے دی ناک دی غبار دا مقابلہ نہیں کر سکتے کیوں معاویہ ہوئے جنہیں نبی دے پیچھے نمازاں پڑھیاں نے عمر بن عبدالعزیز نے نبی دے پیچھے نماز نہیں پڑھی اور معاویہ نو گالاں کڈیاں جا رہی بولو اللہ انہاں ظالماں دا ستیہ ناش کر اونچی کہہ دو اللہ اکبر اگے کی آندے نے معاویہ نے سمی اللہ لمن حمیدہ نبی پاک نے کیا ہے کہ معاویہ نے پیچھے کیا سی ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا کثیرا طیبا مبارکا فی اے جڑا شرف ملیا معاویہ نو اے شرف عمر بن عبدالعزیز نو نہیں ملیا اللہ اکبر کبیرہ حضرت امام معانی بن عمران انہا دا لقب یقوت العلماء ہے یعنی علماء دے سر دے تاج نے یقوت نے عمر بن عبدالعزیز تے معاویہ دے بارے چ پوچھیا گیا کی فرق ہے انہاں دا چہرہ غصے نہ سرخ ہو جاندا ہے آندے نے فرائیتہ غضب غضبا شدیدا وقال لا یقاس باصحاب محمد ومعاویہ کاتبہ وصاحبہ وسحرہ وامینہ علی وحی اللہ عز وجل آندے نے میں چہرے نہ غصہ سخت چہرہ جڑا لال پیلا ہو لال سرخ ہو گیا ہے آندے نے تسی نبی دے صحابی دا مقابلہ عمر بن عبدالعزیز نہ کر دے ہو معاویہ اللہ دے نبی دا کاتب سی کاتب وحی سی نبی دے جڑی وحی ہوندی سی امیر معاویہ لکھ دے سن عمر بن عبدالعزیز نہیں سی لکھ دے تے نالے معاویہ جڑا سی نا اے دی پین پیغمبر دے گھر سی نبی دا سالہ بھی سی سبحان اللہ اے خال المسلمین بھی ہے یعنی مسلمانہ دا مامو بھی ہے مومنین دا امیر معاویہ اور نبی نے دے واسطے دعاواں کی دیا نے تو اے دا تقابل عمر بن عبدالعزیز نہ کر رہے ہیں بلکہ میں ایک امیر معاویہ دی عظمت تے جمعہ پڑھایا سی جدو آیت الکرسی نازل ہوئی ہے نا اس آیت الکرسی دے لکھن واسطے سیر و علام النبلاء علامہ ذہبی نے لکھے ہیں جدو آیت الکرسی جبریل لے کے آئے نا تے نال ایک سونے دا قلم بھی لے کے آئے فرمایا جبریل ایک قلم کی دے واسطے لے سونیا تیرے امیر معاویہ واسطے لے انہوں نے کہو ایک قلم پھڑ کے آیت الکرسی اپنے قلم نہ لکھن سبحان اللہ سبحان کاتب وحی نبی دی وحی لکھن والا
اور پیغمبر دے واسطے ہاتھ اٹھا کے دعا کرنا. اور ظالموں بڑا سارا حصہ معاویہ دے دور چ بھی فتح ہے. حضرت امیر معاویہ نے سعودیہ دی جنی ریاست ہے نا اس کو بڑھ کے حضرت امیر معاویہ نے اپنے دور خلافت چ زمین فتح کی تھی. پوری دنیا کا حکمران رہا امیر معاویہ اور پیغمبر دی پوری سیاست دا حقدار امیر معاویہ. اور بڑے بڑے جڑے سن نا کفار یہود و نصارا معاویہ دا نام سن کے کم دے. آج لوگ معاویہ دا تقابل کر دینے عمر بن عبدالعزیز. اللہ اکبر. تو اس واسطے میرے بھائیو پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین تلوکر ایک نا ضلع خوشاب کے اندر پینڈے تلوکر اوتھوں دا واقعہ لگا سنا. اوتھوں دا ایک چودھری سی ابو بکر و عمر صحابہ تے 24 گھنٹے تبرہ کردا سی. 24 گھنٹے او دا منڈا ایران دے اندر پڑھن واسطے گیا. اے لعنتی مر گیا. جدو مرے قرآن کے اندر لعنوا فی الدنیا والآخرہ انہاں تے دنیا چ بھی لعنت ہے آخرت چ بھی لعنت. منڈا ایران چوں آیا انہاں پتہ کی تھا انہاں قبر دے وچوں نا تھوڑا جہا سوراخ رہن دیتا یہ بچہ آئے گا چلو اپنے باپ دا منہ ویکھ لے بعد مٹی پا دیں. بچہ ہے جدو قبر تے گئے تے ویکھیا ایدی قبر پوری سپانا پر پورے اور ایدے باپ نو ڈنگ مار رہے ہیں. ڈر کے پیچھے نسیا. لوکاں نو عبرت حاصل ہوئی کہ جڑا پیغمبر دے صحابہ دا دشمن ہے او دا دنیا چ ہی انجام. ساڈے مولانا ارشاد اللہ قصری صاحب نے حافظہ اللہ تعالی انہوں نے کتاب مقام صحابہ لکھی ہے. اللہ انہوں دی زندگی دراز فرمائے. میں کہنا ہونا انہوں دی نجات واسطے مقام صحابہ تے جڑی کتاب لکھی ہے ہی کافی ہے اور نام ہی کو کم کر. بڑی جاندار کتاب. انہوں نے ایک واقعہ لکھیا آندے نے حسو بلیل جنگ دے اندر بہت بڑا زمیندار سی. کنے 100 ایکڑ دی زمین سی. دشمنوں نے صحابہ نو چندہ بھی بڑا دیندا پیسہ بڑا خرچ کردا. مر گیا انہوں ایران چ دفن کرنا. ایران چو اجازت لین واسطے کچھ دن چاہیے سی. وہ دی انہاں لاش امانتاً دفن کی. جدو اجازت ملی جا کے دی قبر کھولی قبر دے اندر سور بنیا پیا سی اور او دے نک دے اندر نکیل پئی سی. وہ خمیس کون سی؟ وہ خمیس ابو بکر عمر نو گالیاں دیندا سی. حتیٰ کہ باتھ روم دیاں جڑیاں ٹائلاں سن او دے تے بھی ابو بکر عمر عثمان لکھیا سی. اللہ نے دا انجام کی کیتا. اس واسطے میرے بھائیو جن دشمنان صحابہ نے نہ دی اخیر بڑی پیڑی. قرآن نے کیا لعنوا فی الدنیا والآخرہ. جڑا بندہ نبی دے صحابہ نو صحابہ تے لعن تان کردا ہے آقا دے صحابہ تے تبرہ کردا ہے او دے تے دنیا چ بھی لعنت ہے آخرت چ بھی لعنت ہے. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. واہ